خبر دے حوالے نال ایران تے حملہ ہو گیا۔ دھماکیاں دی وجہ تاحال معلوم نہیں ہو سکی اور اسرائیل دا حملہ، تہران دے مضافات دے اندر دھوئیں دے بدل چھا گئے۔ ایران تے حملہ کر دتا گیا اور اسرائیلی وزیر دفاع دی تصدیق۔ اپڈیٹ کردے جائیے، اسرائیل دا حملہ، تہران دے مضافات دے اندر دھوئیں دے بدل چھا گئے نیں۔ ساڈے نال موجود نیں لطیف چوہدری، سینئر تجزیہ کار۔ لطیف صاحب، ایران تے حملہ کر دتا اسرائیل نے، کی کہو گے؟ ایہدے بارے چ ایہہ ہیگا کہ ایران دے اتے کسے وی فوجی کارروائی دا امکان تے امریکن میڈیا دے وچ تے انٹرنیشنل میڈیا دے ذریعے مل رہیا سی، لیکن ایہہ سامنے آ رہیا سی کہ امریکہ کیوں کرے گا، کیونکہ امریکہ اور ایران دے درمیان مذاکرات وی اوہدے تے چل رہے سن تے لیکن اس دے دوران خطرات تے پوری طرح موجود سن کہ کچھ وی اچانک ہو سکدا اے، کیونکہ ڈونلڈ ٹرمپ دے تے کوئی خاصی اوہناں دی لابی دباؤ سی ایران دے حوالے نال کہ تسی اوہناں دے اتے، اوتھے رجیم چینج کیتی جاوے۔ تے ہن اسرائیل نے کیتا، تہانوں یاد ہوئے گا کہ اس توں پہلے وی اسرائیل نے کیتے سن ایران دے اتے حملے اور اوہدے نال فیر امریکن وی ایئر فورس شامل ہو گئی سی اور اوہناں نے وی اوہناں دے جیہڑے نیں وائٹل انٹرسٹ، جیہڑے اثاثے سن ایران دے، اوہناں دے اتے اٹیک کیتے سن۔ اوہ فیر اوہ جنگ بندی ہو گئی اور یورینیم دے حوالے نال کچھ مذاکرات اوہناں دے درمیان چل رہے سن، جنہاں دا ایہو ہی نتیجہ نکل رہیا سی کہ بہت مشکل ہیگا کہ کوئی جو امریکن جس طرح دی ڈیل چاہ رہے نیں، اوہ ایرانی رجیم واسطے اوہ ڈیل نوں قبول کرنا بڑا مشکل ہوئے گا، کیونکہ اوہ چاہ رہے سن کہ زیرو تسی کرو اپنی یورینیم دی جیہڑی افزودگی، اوہنوں زیرو تے لے کے آؤ اور جنی تہاڈے کول موجود ہیگی اے، ایہنوں امریکنز دے حوالے کرتا جائے تاکہ ایہہ اپنے کسے ہور جگہ دے اتے ایہنوں شفٹ کر دین۔ تے ایہدا مطلب تے سمپل جیہا ایہہ گل سی کہ ایران اپنی جوہری جیہڑی اوہدی، جنا اوہناں نے ہن تک بلینز آف ڈالر اس پروگرام دے اتے خرچ کیتے سن، اوہ سارے زیرو ہو گئے۔ اور اس توں پہلے فیر اوہناں دے جیہڑے معاملات سن، اوہ وی چلے گئے۔ تے ایہہ صورتحال جیہڑی اے نا، بڑی پیچیدہ اس خطے دے وچ ہو گئی اے اس وقت، کیونکہ ادھروں افغانستان دے اندر وی اک ٹیررسٹ ایپی سینٹر موجود ہیگے سن اور اوہ وی ارد گرد دے ہمسایاں واسطے بہت وڈا خطرہ بنے ہوئے سن۔ تے ادھر فیر ایران دے نال وی معاملات بڑے طریقے اوہناں دے سنجیدہ ہو چکے سن اور ایہہ بڑی دیر توں ایہہ چل رہیا سی اور الٹیمیٹ رزلٹ جیہڑا سی نا، اوہ جیہڑے انٹرنیشنل امور دے اتے نظر رکھن والے لوک نیں یا ممالک نیں، اوہ اس چیز دے اتے اوہناں نوں ایہہ نظر آ رہیا سی کہ ایہدا رزلٹ جیہڑا اے نا، بالآخر حملے دی صورت وچ نکلے گا۔ اور لطیف صاحب، جیہڑی ایہہ کشیدگی اے، جیہڑا خطے دے اتے اثرات پڑ سکدے نیں، خصوصاً پاکستان جیسے ہمسایہ ملک نوں؟ دیکھو نا کہ پاکستان واسطے مسائل اس طرح نیں نا کہ پاکستان دے نال اک تاریخی ساڈیاں باؤنڈریز نیں ایران دے نال، اور ایران دے اندر جو کوئی اگر کوئی کم ہوندا اے تے اوہدے اثرات تے پاکستان دے اتے آنا اک لازمی اک رزلٹ ہیگا۔ تے ہن دیکھنا ہیگا کہ جیہڑے ساڈے خلیج دے اتے جیہڑے سی روٹس نیں، اوہناں دے وی معاملات دیکھنے ہوں گے کہ اوہ تے نہیں کدھرے کوئی پرابلم پیدا کردے یا بند ہوندے یا کوئی ایسی معاملہ کردے، کیونکہ اجے تک تے جیہڑا ایرانی میڈیا دی طرفوں یا ایرانی گورنمنٹ دی حوالے دے نال تاحال جیہڑا اے اوہ اجے تک اوہناں نے اس گل دی تصدیق نہیں کیتی۔ جیہڑیاں خبراں آ رہیاں نیں، اوہناں دے مطابق تے اجے تک اوہناں نے ایہہ تصدیق نہیں کیتی کہ اسرائیل نے حملہ کیتا اے یا کسے ہور ملک نے حملہ کیتا اے۔ اوہ ایرانی میڈیا دے ذریعے جیہڑیاں اطلاعات آ رہیاں نیں، اوہ ایہہ کہہ رہے نیں کہ تہران دے اتے میزائل ڈگے نیں اور اوتھے کوئی نقصانات کنا ہویا، کی کی ہویا، اوہدے بارے چ کچھ نہیں کہیا جا سکدا۔ ایہہ رشین میڈیا نے سب توں پہلے ایہہ اطلاع دتی اے کہ اوتھے اسرائیلیاں نے اٹیک کیتا اے، ایران نوں نشانہ بنایا، اوہناں دے کیپیٹل سٹی نوں۔ تے اور اس توں بعد فیر ایرانی، ہن اج جیہڑی تازہ خبر چل رہی اے، تہاڈے وی علم چ ہوئے گی کہ جی، جی۔ اسرائیلی وزارت دفاع دے حوالے نال وی ایہہ اک تصدیقی خبر چل رہی کہ اوہناں نے اوتھے حملہ کیتا اے، لیکن اجے تک ایران دی طرفوں ایہہ کوئی باقاعدہ طور تے اوہناں نے ایہہ نہیں کیتا، نہ ہی کوئی جوابی اقدام دے طور تے آیا۔ البتہ ایہہ ہیگا کہ اسرائیل دے وچ ہنگامی حالت اوہناں نے کیتی ہے، جگہ جگہ اوہناں دے شہراں دے وچ سائرن وغیرہ وج رہے نیں۔ تے اس ویلے تہران دے وچ دھوئیں دے بادل بڑے جیہڑے نیں اٹھ رہے نیں اور جس طرح دی اوہ سموک اٹھ رہی ہے تے اوتھوں ایہہ نظر آ رہیا ہے کہ خاصے شدید قسم دے اوتھے بم ڈگے نیں یا میزائل حملے ہوئے نیں یا فضائیہ استعمال ہوئی ہے۔ ایہہ اجے پتہ چلے گا کہ اوہناں نے کی سٹیلتھ فائٹرز دے ذریعے کیتا ہے، جیہڑا ایرانیاں نوں پتہ نہیں چل سکیا۔ جیہڑا فی الحال دی جیہڑی صورتحال تے اوہ تے ایتھوں ایہو ہی لگدی ہے نا کہ اگر ایرانی میڈیا یا ایرانی حکومت اجے تصدیق نہیں کر پا رہی کہ اٹیک سی تے کس ملک دی طرف سی، تے ایتھوں فیر ایہہ اک بڑا نکلدا ہے کہ کوئی بڑی جدید ٹیکنالوجی استعمال ہوئی ہے۔ ایہہ میزائل اگر آئے نیں یا ایئر دے اتوں ہوئے نیں، اوہناں دے سٹیلتھ طیاریاں نے کیتا ہے اٹیک۔ بڑا مہلک قسم دے اٹیک نیں۔ تے اس جنگ دا دائرہ پھیلن دا وی خطرہ ہے۔ دیکھنا ایہہ ہیگا کہ امریکنز ایہدے بارے چ کی سٹریٹجی اپناندے نیں، کیا اوہ اس وار دے وچ شریک ہوندے نیں یا ایہہ ایسے طرح ہی ہوندا ہے یا ایران دا ایہدے بارے۔